حضرات میرے تیرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں امام کائنات نے پتھر کھا کے رب دی توحید دا اعلان کیتا ہے رب دی وحدانیت دا اعلان کیتا ہے کتے طائف اندر پتھر کھاتے کتے بیت اللہ اندر کھاندیاں اوجریاں سر تے برداشت کی تیاں گلے اندر صحابے پاک کے بھٹ چڑھے گئے نبی پاک نے برابر رب دی توحید دے پرچم لہرائے لا الہ پڑھ لو پانچوں کے لا الہ الا اللہ اگر یہ جرم ہے یہ جرم ابو بکر نے کیتا عمر بن خطاب نے کیتا حضرت عثمان والی حیدر نے کیتا حضرت بلال نے دل دیاں گہرائیاں جو پڑھ لیا لا الہ الا اللہ پتھراں تے گھسیٹیا گیا اگ دے کوئلیاں تے گھسیٹیا گیا حضرات ماریا گیا ظلم برداشت کر لیا بلال نہیں ڈولے میں عرض کرنا چاہنا خدا دی قسم مرکزی جمعیت دا بچہ جب تک زندہ ہے مرنا گوارا ہے کٹنا گوارا ہے جب تک منہ اندر زبان باقی دل اندر ایک دھڑکن باقی جسم اندر ایک خون دا قطرہ باقی حرمت رسول واسطے انشاءاللہ میدان اندر نکلنا پیا انشاءاللہ سا تیار ہو پیغمبر دی ختم نبوت واسطے میدان اندر آنا پیا تیار ہو انشاءاللہ نموس صحابہ واسطے اگر گھر بار چھوڑنے پہ تیار ہو انشاءاللہ نبی پاک دی ختم نبوت لئی اللہ پاک دی توحید لئی رب دی وحدانیت لئی اس ملک اندر نفاذ اسلام دی خاطر اگر میدان اندر آنا پیا تیار ہو مال دینا پیا تیار ہو جانا دے نظرانے دینے پہ تیار ہو خطیب ملت کہا کرتے تھے یوت پرست کے نوجوانوں نکلو کائنات تمہارے پاؤں کی آہٹ کی منتظر ہے جب تم ختم نبوت کے لیے نکلو گے نکلو جب تم نموس صحابہ کے لیے نکلو گے جب تم رب کی توحید کے لیے رب کے قرآن کے لیے پیغمبر کی سنت کے لیے نکلو گے وہ وقت دور نہیں انشاءاللہ اس کائنات میں آئے گا رب کا قرآن آئے گا محمد کا فرمان آئے گا انشاءاللہ نفاذ اسلام کے لیے تیار ہو انشاءاللہ اور پیغمبر کی حرمت کے لیے میدانوں میں نکلو گے انشاءاللہ ذرا دونوں ہاتھ کھڑے کر کے آواز بلند آواز سے جواب دو انشاءاللہ قائدین مرکزی جمعیت اہل حدیث کے قائدین حضرت حافظ محمد آصف ربانی صاحب آپ کو بلائے ختم نبوت ہو حرمت رسول ہو نموس صحابہ ہو انشاءاللہ آپ تیار ہیں پھر کہیں آپ انشاءاللہ تیار ہیں اللہ پاک تو اڈیاں محبتہ قبول فرمائے میں عرض کرنا چاہنا النبی اولا بالمؤمنین من انفسہم اتنی دیر تک بندہ مومن تے مسلمان ہی نہیں جب تک اپنی جان نہ لبد کے آمینہ دے لال نال پیار نہ کرے اور امت دی خاطر حضور رو رہے شفارشاں کر رہے لمبے سجدے کر رہے امت نو بھی چاہید ہے اس محبوب نال مرشد نال وفا کی دی جائے میں عرض کرنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو حضرت ابو ہریرہ پوچھ دینے سونے ہو کیندی سفارش کرو گے آقا فرمان دینے جڑا دل دی اتھا گرائیاں جو پڑھ لیندے لا الہ الا اللہ آقا فرمان دینے میں ان دی سفارش کرانگا نبی پاک فرمان دینے امت دے گنے گاراں واسطے میں رب دی عدالت اندر یہ سفارش کرانگا اللہ پاک میری سفارش قبول کر کے انہوں جنتاں عطا کر دیں گے میں سنیا جے ذرا تیان نال حضرات میں بات اگے توڑنا چاہنا کیڑے تو خوش قسمت بندے نے جنہ واسطے نبی پاک دی سفارش ہوئے گی آقا فرمان دینے رضیتو باللہ ربا و بالاسلام دین و بمحمد نبی آقا فرمان دینے لوگوں جیڑا بندہ صبح اے وظیفہ پڑھ دے اور میاں میں نو رب ذوالجلال دی قسم ہے
آقا فرماندے نے قیامت نو میں دی سفارش بھی کرانگا اندہ ہاتھ پھڑ کے رب دیاں جنتاں نو نال لے کے جاوانگا پڑھنا کی خطیب پاکستان بلبل قرآن میرا پیارا پتیجا میں اس خطیب دا چاچا ہوا تے بڑا مٹھا خطیب اینج تُسی کھاؤ گے تے اینج لگے گا جی میں گڑ کھا رہے گڑ کھاتا ہے کہتے مٹھا خطیب شہزادہ خطیب تے قاری محمد آصف ربانی صاحب دا چھوٹا پرا محترم فضیلت الشیخ حضرت مولانا رانا احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالیٰ وہ ماشاءاللہ رانا صاحب تشریف لے آئے نے انہاں دا میرے بعد خطاب ہوئے گا تسی جاگ دیو ماشاءاللہ ان میں نو چھڑ کے نظرہ کتے اور ٹک گئی ہیں آن والے نے محترم قاری عبدالرحمن شیخو پوری صاحب بھی وہ بھی کہن گے سن ذرا تیان نال اللہ باغ دیا مہربانیاں نے انشاءاللہ اللہ پاک جی مہربانیاں نال آن والے نے میری طرف ایکھو میں عرض کر رہے ہیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آقا فرماندے نے جیڑا بندہ 10 وری سویرے 10 وری شام میرے تے درود پاک پڑھے قیامت والے دن میدان معاشر اندر اس بندے دی شفارش کر کے میں رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا 10 وری صبح 10 وری شام درود پاک پڑھنا درود پاک دیاں بڑیاں برکتاں عمر اندر برکت چاندے ہو کاروبار اندر برکت چاندے ہو حضرات دکھاں پریشانیاں تو نجات چاندے ہو درود پڑھیا کرو خدا دی قسم دنیا اندر بھی برکتاں اور امام کائنات نے فرمایا میرے آقا فرماندے نے قیامت والے دن ان دی شفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا اور سنو ذرا اگلی گل بھی آقا فرماندے نے عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے آقا فرماندے نے لوگو جڑا بندہ مدینے رہندے ہویا پریشانی مصیبت دکھا ہے مدینے شہد اندر رہندے ہویا بیماری آ گئی ٹینشن آ گئی دکھ آ گئے اے بندہ صبر کرتا ہے حوصلہ کرتا ہے آقا فرماندے نے ان دے ایمان دی گواہی بھی میں دیاں گا قیامت نو ان دی سفارش بھی کرانگا حاجی حاجلی عمرے لی جاندے نے نا حضرات 15-20 دن اندر بعض دفعہ بیمار ہو جاندے خدا دا واسطہ جے صبر کریا کرو ان دا اجر بہت زیادہ ہے مدینے رہ کے صبر کرنے والا بندہ ان دے لی نبی پاک دی شفارش اور اگلی حدیث بھی سنو آقا فرماندے نے پروانے ہو جڑا مدینے مرن دی طاقت رکھدا ہوئے انجی کرے جڑا مدینے شہر اندر فوت ہو جائے گا اے پیغمبر دے شہر مدینے دی عظمت ہے جڑا مدینے اندر فوت ہو جائے گا قیامت دا دن ہوئے گا میرے آقا فرماندے نے اس بندے دی میں شفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا اللہ کرے مر جاؤ مدینے جاؤں گا اولی گیا جے اچھی نہیں گیا زندگی بڑی پیاری اللہ تو انہوں جیندیاں بھی رکھے جاگدہ بھی رکھے تے جدوں موت آئے انج دی موت آئے ادھر روح نکلے ادھر جنت 8 دروازے کھل جان حضرات میری طرف ایک ہے جے گل سنے جے خطیب ملت خدا دی قسم علامہ احسان الہی ظہیر کیا قسمتہ مقدر نے اے بیخ لو تماکائے تھے ہویا ہے وفات مدینے ہوئی ہے جنازہ مسجد نبی اندر دفن صحابہ دے نال جنت البقی بقی غرقت اندر لیٹے نے اے سنیا جے نصیبے دی گل میں عرض کر رہے ہیں رب تو انہوں مکہ بھی دکھائے تے مدینہ بھی اور دل لگتا نہیں پاک ستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائیں میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں تے مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی سونا اور دل کھچ دے وانگ مشوکان دے
भेडां बकरियां गावां मदीने दियां ऐ शरबत संदल किस कम दा ए पानी पीन वाला जम जम दा ए मक्के विच जाके पानी पीवां नाले खजूरां खावां मदीने दियां नाले खजूरां खावां मदीने दियां ड्यू पेप्सी कोले किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे मेरे वग दे अथरू तां थम दे सानू रज रज के जम जम पिला मौला कोई ऐसा करम कमा मौला पढ़िए एक ते लख बना मौला आमीन कह दो मैं दुआ करन लगा तुसी आमीन कहंदे रहो इतनी जल्दी सौखी तुहाडी जान नहीं छड्डन लगा ऐ सुनिया जे जरा दुआवां ते पूरियां कर लवां साडे दिल दा बेती अल्लाह साडी जान दा ए मजबूरी साडे दिल दा बेती अल्लाह साडी जान दा ए मजबूरी सानू बैतुल्ला पहुंचा दे साडी हसरत हो जाए पूरी आमीन को साडी हसरत हो जाए पूरी रब्बा सोने करम कमा दे सानू अपना घर विखा दे अल्लाह सोने करम कमा दे सानू अपना घर विखा दे अल्लाह तू कोई असबाब बना दे नहीं झल्ली जांदी दूरी साडे दिल दा बेती अल्लाह साडी जान दा ए मजबूरी अगला जुमला बड़ा कमाल ये फुल करंट वाला 100% दे अंदर करंट है हुण तुहानू शाट पैनी जे आमीन निकलनी चाहिए जदों शाट पे गूंज आमीन दी गूंज पैनी चाहिए पहले जुमला सुनो रब्बा तेरे दर ते दवाल घुमा अल्लाह तेरे दर ते दवाल घुमा नाले हजर असवद चुम रब्बा तेरे दर ते दवाल घुमा नाले हजर असवद चुम्मा हाथ चुक चुक के मैं आखा हाथ चुक चुक के मैं आखा जे हो जाए मंजूरी साडे दिल दा बेती अल्लाह साडी जान दा ए मजबूरी